ایتاں یاد کرو، تولج اللیلہ، تولجا داخل کرتا ہے اللیلہ رات کو، فی النہاری دن میں، النہار دن، فی میں ڈیئچ رات کو کون پلیں دے، ڈیئچ رات کو کون داخل کریں دے؟ اللہ قرآن چاہتے وَتُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ، ڈی کو رات چکون داخل کریں دے۔ اگلے لفظیں تے غور کر، اللہ دے وَتُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ، من المیت، مردہ دے وچوں زندہ کو کون کٹ دے؟ تے اگو اللہ فرمے دے وَتُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ، تے مردہ کو زندہ دے وچوں کون کٹ دے؟ زندہ مرغیے تے مردہ انڈا ہے، تے مردہ انڈا ہے تے وچ نکلنا لبال مرغی دا زندہ ہے، مردہ انڈے وچوں زندہ مرغی دا بال کھڈن والا کون ہے؟ تے زندہ مرغی دے وچوں مردہ انڈے کو کھڈن والا کون ہے؟ اللہ دے اے وی اختیار میرے اللہ کے۔ اگلے لفظیں تے غور کر، اللہ دے وَتَرْزُقُ مَن تَشَاءُ بغیر حساب، یہ بھی اللہ دے اختیار ہے۔ اللہ کہیں کو کروڑا پتی بنا لے میں، اللہ کہیں کو کاکھ پتی بنا لے میں، رزق دے ون بھی اللہ دے واسے جے، جتی مرضی دکانے تے بیٹھے رہو روزی دے ون اللہ کون ہے؟ جتنی مرضی جٹا کیا کریں دے رہو روزی دے ون اللہ کون ہے؟ جتنی مرضی مزدوریاں کریں دے رہو روزی دے ون اللہ کون ہے؟ جتنی مرضی غیر ملک دے ویزے گن دے رہو روزی دے ون اللہ کون ہے؟ پتھر دے پیٹ پتھر دے پیٹ چ کیڑے کو روزی اگر دے سکدے، ماں دے پیٹ چ بچے کو اگر روزی دے سکدے، اللہ دے ساری کائنات دے مخلوقیں دا رزق بھی میرے ہاتھ چے، جب رزق میرے ہاتھ چے، جب عزت میرے ہاتھ چے، جب زندگی میرے ہاتھ چے، تو کتے رولے پاتی ودائیں، تے کو کیڑی شے تے نازے، تے کو کیڑی شے دی آکڑے، تے کو کیڑی شے دی ولائیے، اپنے آپ دی عزت نے بنا سکدا، اپنے آپ کو مالدار نے بنا سکدا، اپنے آپ دی زندگی نے بچا سکدا۔ وعد تیرے خدائی دعوے کیڑی شے دین؟ حضرت ابراہیم دی سیرت دا ایو پیغام ہے، تے اللہ دے قرآن دا ایو میسج ہے، اللہ لَهُ الْخَلْقُ وَالْأَمْرُ تَبَارَكَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔